بسم اللہ الرحمن الرحیم۔ ادب توں میں ابتدا کریناں، پنج تن دی ثنا کریناں۔ علی دا ناں سن کے ہاں جو ٹھردا اے، میں اپنی ماں کوں دعا کریناں۔ اور استاداں دی شایان شان، تہاڈی ہستی با ادب تے لکھ درود و سلام ہوون۔ تہاڈی ہستی با ادب تے لکھ درود و سلام ہوون۔ خدا دی رحمت برسدی راہوی، رب دے تیتھے انعام ہوون۔ اور دعا ہمیشہ مظہر کریسن بروز محشر تیرے پجاری۔ شفاعت تیری کریندے عابد حق دے 12 امام ہوون۔ اور استاداں دی شایان شان اک ہور شعر کہ ودی اکھ مجبور اصرار کریندی، رخسار توں پردہ لاہوا۔ اوویں عابد بزم دا سہرا بن کے ہوٹھاں چوں کجھ فرماوا۔ ساڈی زندگی دے لقمان جو ہائے، پھٹ ہجر دے آن گھلاوا، آغاز لطیفہ بازی کر کے اوویں زلفاں چھیڑ کے آوا۔ ساڈی زندگی دے لقمان جو ہائے، پھٹ ہجر دے مظہر گھلاوا، آغاز لطیفہ بازی کر کے اوویں زلفاں چھیڑ کے آوا۔ اور ہک قطعہ، زمانے کولوں وفا ڈھونڈینا ایں، کسے دی اکھ چوں حیا ڈھونڈینا ایں۔ زمانے کولوں وفا ڈھونڈینا ایں، کسے دی اکھ چوں حیا ڈھونڈینا ایں۔ اوئے اپنے دل دی مسیت ڈھا کے نمازاں وچوں خدا ڈھونڈینا ایں۔ اور نواں بالکل اک شعر۔ شالا وسدا رہے میخانہ تیرا، اج میری آس پجا ساقی، باقی زندگی وچ مدہوش رہواں، ہک ایہو جیہا جام پیوا ساقی۔ تے آیاں ہار کے مظہر زندگی توں، گل ڈگدے پئے نوں لا ساقی۔ ہر ساہ میخوار دعائیں دیسی، دیو قدماں دے وچ جا ساقی۔ اے ٹھیک ہے میرے نہ کول بہوا، رقیب توں وی ہکلے رہوا۔ اے ٹھیک ہے میرے نہ کول بہوا، رقیب توں وی ہکلے رہوا۔ ازل تاں انج آ ثمر وفا دا، نہ ایدے ڈھوا نہ اودے ڈھوا۔ اور غزل ہے جی۔ پچھنا ہووی جے حال کہیں دا، اپنے دل توں جناب پچھیں۔ پچھنا ہووی جے حال کہیں دا، اپنے دل توں جناب پچھیں۔ دل دلاں دے رازداں ہن، ہو کے دلبر بے تاب پچھیں۔ سوکھی گل نہیں لبھنی، ہو کے دلبر بے تاب پچھیں۔ اور کون کتنا ہے دور وسدا، ٹر کے جاون دی لوڑ کائی نہیں۔ کون کتنا ہے دور وسدا، ٹر کے جاون دی لوڑ کائی نہیں۔ اپنی اکھیاں چ بنا کے منظر ہے کیویں وہندا چناب پچھیں۔ اور ہستی اپنی مٹا کے محسن، حکم اس دا توں فرض سمجھیں۔ ہستی اپنی مٹا کے محسن، حکم اس دا توں فرض سمجھیں۔ روحانیت دی صفاں چ پڑھیاں ہے کتنا ملدا ثواب پچھیں۔ اور جدن وی جاویں میخانے اندر، ساقی کولوں خیرات منگیں، نذر اللہ نیاز حسین۔ جدن وی جاویں میخانے اندر، ساقی کولوں خیرات منگیں۔ ادب دا بھر کے او جام دیسی، ہے رج کے پینی شراب پچھیں۔ اور جس دی خاطر توں روندا وتنا ایں، جدوں او سامیں حضور آونی۔ جس دی خاطر توں روندا وتنا ایں، جدوں او سامیں حضور آونی، اپنا مظہر سوال کر کے علم دا شہر ای جواب پچھیں۔ پچھنا ہووی جے حال کہیں دا، اپنے دل توں جناب پچھیں۔ دل دلاں دے رازداں ہن، ہو کے دلبر بے تاب پچھیں۔ جنوں سجن کجا چھڈ سائے وی جاون، حالات دا مظہر سفیر ہاں۔ جنوں سجن کجا چھڈ سائے وی جاون، حالات دا مظہر سفیر ہاں، سجناں دے مشن دا قائل ہاں، بھاویں غربت دی تصویر ہاں۔ اور اسی اپنی ذات دا مقصد نہیں، اسی اپنی ذات دا مقصد نہیں، تیری اکھیاں دی تشہیر ہاں۔ تسی اج کل بخت دے بھارت ہو، میں اجڑیا اج کشمیر ہاں۔ اور بت بھن کے آپ رقیباں دے گئے عشق دی جدن مسیتی، کر نیت صفا تیری حب دے وچ اساں یار نماز چا نیتی۔ اور تیرے حق دے وچ ہر دعا میری، تیرے حق دے وچ ہر دعا میری اللہ پاک چا پوری کیتی، ہر سجدے وچ کئی حج کیتے، انج مظہر نماز پڑھیتی۔ اللہ ہور وی رنگ لاوی بختاں نوں، کسیاں دی سنگت مکا نہیں۔ اللہ ہور وی رنگ لاوی بختاں نوں، کسیاں دی سنگت مکا نہیں۔ جتھے پیار دے سودے کر بہویے، اتھے چن ماہی لڑن روا نہیں۔ اور اگے تھکی ہوئی اکھ جگراتیاں دی، اتوں الٹا مظہر روا نہیں۔ چلو بولی نہیں، اکھیں دسدا رہو، ساڈے وطن توں جھوک لدا نہیں۔ اوندے حصے دا جام رہندا ہے، خلوص بھریا انعام رہندا ہے۔ او آہندا پیا ہے قضا ٹھہر جا، میرا اخیری سلام رہندا ہے۔ اور اج حقیقت دی سمجھ آئی ہے، تیرے تاں خون اچ ہی بے وفائی ہے۔ اج حقیقت دی سمجھ آئی ہے، تیرے تاں خون اچ ہی بے وفائی ہے۔ نمازی بن کے خدا دے بندیا، توں کیوں چا دل دی مسیت ڈھائی ہے؟ ہر ادا خوبصورت میرے ڈھول دی، ہر جگہ تے ضرورت میرے ڈھول دی۔ ہر ادا خوبصورت میرے ڈھول دی، ہر جگہ تے ضرورت میرے ڈھول دی۔ خود مصور بنا کے پجیندا پیا اے، ایسی نایاب صورت میرے ڈھول دی۔ شعر ہے جی کہ تیری، بلکہ قطعہ ہے۔ تیری اکھیاں دے محشر نوں دوبارہ ویکھنا چاہنا۔ تیری اکھیاں دے محشر نوں دوبارہ ویکھنا چاہنا۔ مجازی توں حقیقی دا نظارہ ویکھنا چاہنا۔ اور قضا ہو گئی مظہر کیویں نگاہواں دی ادا ہوسی، تیری انگلی دا سورج نوں اشارہ ویکھنا چاہنا۔